بسم الله الرحمن الرحيم. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین الصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین وعلى آلہ وصحبہ اجمعین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ. آمنت باللہ صدق اللہ مولانا العظیم وبلغنا رسولہ النبی الکریم الامین. قال اللہ تبارک وتعالی اعز وجل فی شان حبیبہ صلی اللہ علیہ وآلہ وسلم مخبرا وحاکما وعامرا. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما. درود شریف پڑھیے تمامی احباب. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا نبی اللہ وعلی آلک وصحابک یا نعمت اللہ. جنہ نو درود شریف زبانی پڑھنا ہوندہ ہے وہ دو چار باری ضرور پڑھ لو. الصلاۃ والسلام علیکہ یا رسول اللہ وعلی آلک وصحابک یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیکہ یا رحمت للعالمین وعلی آلک وصحابک یا شفیع المذنبین. قسمت نو جگایا ہے قسمت نو جگایا ہے حسنین دے نانے نے. تھوڑی جی میڈ کھولنا جناب. قسمت نو جگایا ہے حسنین دے نانے نے. جدی قسمت نو جگایا او مل کے آکھے ذرا قسمت نو جگایا ہے حسنین دے. ماشاءاللہ اللہ سلامت رکھے. یقیناً سارے دا یقین ہے نا بھائی ساڑی قسمت نو حسنین دے نانا ہی جگایا ہے. مل کے آکھے ذرا قسمت نو جگایا ہے حسنین دے. قسمت نو جگایا ہے حسنین دے نانے نے. سانو اپنا بنایا ہے حسنین دے نانے نے. سانو اپنا بنایا ہے حسنین دے نانے نے. پڑھ سکتے تو ضرور پڑھنا ذرا آکھو سانو اپنا
بنا حسنین دے نانے نے اور سانو اپنی محبت دی خیرات عطا کر کے ایک باری سارے سبحان اللہ تے فرماؤ حضرہ محبت میں سانو اپنی محبت دی خیرات عطا کر کے سانو اپنی محبت دی خیرات عطا کر کے کنا کرم کمایا ہے حسنین دے نانے نے کنا کرم کمایا ہے حسنین دے نانے نے مل گیا کھوڑا کنا کرم کمایا ہے حسنین دے اور ابو بکر نے رضی اللہ تعالی عنہ ابو بکر نے فرمایا یہ میری عبادت ہے ابو بکر نے فرمایا یہ میری عبادت ہے جدوں مکھڑا وکھایا ہے حسنین دے نانے نے جدوں مکھڑا وکھایا ہے حسنین دے نانے نے اللہ جل مجدہ دی حمد و ثنا تو بعد آقا نامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسراد دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ واصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب التعظیم میرے مسلک دے مقتدر علماء کرام نعت خانان شیری لسان معزز و محترم سامعین حضرات اج دی خوبصورت محفل پاک بسلسلہ ذکر میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم انعقاد پذیر ہے جس کے اندر میں اور تسی سب حاضر ہاں دعا ہے اللہ رب العالمین ساڑی سحاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے جناب ملک برادران نے بڑے خوبصورت انداز دے نال اس خوبصورت تقریب دا اہتمام فرمایا ہے اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ کریم انہاں دے کاروبار مال و جان رزق اولاد وچ خیر و برکت عطا فرمائے گرامی قدر حضرات کافی سالاں تو بعد ایک مرتبہ پھر تواڈے درمیان بیٹھ کے اللہ اور اس دے پیارے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دا ذکر پاک کرنے دا موقع نصیب ہویا اللہ دی پاک بارگاہ چ دعا ہے اللہ ساڈی سب دی حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے حضرات گرامی بغیر کسے لمبی چوڑی تمہید دے خیر الکلام ما قل و دل دے پیش نظر چند معروضات جناب دے گوش گزار کرانگا اللہ حق بیانی دی توفیق عطا فرمائے اللہ کریم نے قرآن مجید فرقان حمید اندر ارشاد فرمایا الذین آتیناہم الکتاب فرمایا او لوگ جنہاں نو اساں کتاب عطا کی تھی ہے نا اللہ فرماندہ ہے یعرفونہ فرمایا او لوگ جنہاں نو اساں کتاب عطا کی تھی ہے فرمایا او لوگ ساڑے نبی نو پہچان دینے جنہاں نو اساں کتاب عطا کی تھی ہے او لوگ ساڑے نبی نو
बोल सकते तो थोड़ा जा बोलना जरा। जिन्होंने असा किताब अता की है वो लोग साडे नबी नू पहचानते ने। किवें पहचानते ने? अल्लाह फरमांदा है कमा यारिफूना अबनाअहुम, फरमाया साडे नबी नू इंज पहचानते ने जिवें वो अपने पुत्रां नू पहचानते ने। इंज पहचानते ने जिवें अपने पुत्रां नू पहचानते ने। अगे अल्लाह इरशाद फरमांदा व इन्ना फरीकम मिनहुम, फरमाया ये लोग जिन्होंने असा किताब अता की है, फरमाया साडे रसूल नू इंज पहचानते ने जिवें अपने पुत्रां नू पहचानते ने। फरमाया इन्हां विचों ही एक गिरोह ऐसा है व इन्ना फरीकम मिनहुम ला यक्तुमूनल हक, फरमाया ये हक नू छुपांदा है, हक नू छुपांदा है। व हुम यालमून, फरमाया हाला इन्हों पता भी है, जानते भी ने, लेकिन जानन दे बावजूद अल्लाह फरमांदा इस हक नू छुपांदे ने। मैं एक दफा तर्जुमा अर्ज कर देता हुण थोड़ा जा मजीद कोशिश करना मजीद आसान तरीके नाल तुहानू समझा सकां। अल्लाह करे मेरी गल तुहानू समझ आ जाए, अल्लाह करे आ जाए ते अल्लाह करे तुसी नाल बोल भी पवो। अल्लाह करीम इरशाद फरमांदा है ओ लोग जिन्हां असां किताबां अता कीतियां ने ना, फरमाया ओ लोग साडे नबी नू पहचानदे ने। साडे नबी नू बोलिए जरा, साडे नबी नू पहचानदे ने। किवें पहचानदे ने? अल्लाह फरमांदा है इंज पहचानदे ने जिवें वो अपने पुत्रां नू पहचानदे ने। देखो एक जगह ते अगर कोई 100 बच्चा खेडदा होवे ते वो 100 बच्चों के विचों किसी एक बच्चे का बाप आ जाए ग्राउंड के बाहर, वो आके 100 बच्चों वाल इंज नज़र मारे तो उन्होंने 100 बच्चों विचों अपना पुत्र लभन लग्या किन्ना को टाइम लगना है। वो दूरों खलो के नहीं वेखेगा ओ नवीद मेरा मुंडा खलोता है, इंज ही आखेगा ना। वो बोलो तो सही यार, इंज ही आखेगा ना। अल्लाह फरमांदा जिन्होंने असां किताबां दित्तियां ने ना, तौरात ज़बूर इंजील और पुराने सहीफे, फरमाया जिन्हां ने एक किताबां पढ़ियां ने ना, फरमाया वो पढ़न वाले लोग मेरे नबी नू इंज पहचानते हैं जिवें वो अपने पुत्रां नू पहचानते हैं। इंज पहचानते हैं जिवें अपने पुत्रां नू पहचानते हैं। अच्छा मैं एक होर मिसाल दे देना ताकि शायद गल मजीद छेती समझ आ जाए। एक बच्चा 8वीं क्लास पढ़ता है, उन्होंने मुताला की किताब पढ़ने वास्ते मिलती जिन्होंने असीं मुआशरती उलूम आने, मुताला पाकिस्तान। उस मुताला की किताब के अंदर जिला गुजरांवाले की हिस्टरी लिखी होंगी या फैसलाबाद शहर की हिस्टरी लिखी कि फैसलाबाद मेन शहर के अंदर एक घंटा घर है, उन्होंने 8 रस्ते या 10 रस्ते या 12 रस्ते लगते हैं। वो इतना लंबा चौड़ा मीनार है, वो मीनार किताब के उत्ते बनया होवे, तस्वीर ओदी किताब के उत्ते होवे। साडे इलाके विचों बंदा जिहड़ा 8वीं च पढ़िया होवे जिस बच्चे ने, वो जदों किताब पढ़े तो उस किताब दे विच वो तस्वीर भी सामने होवे तो उहदे उत्ते लिखिया होवे ये 50 फुट उच्चा है, 10 फुट चौड़ा है, ये इन्ने बूहे ने, इन्नियां खिड़कियां ने, उत्ते एडी वड्डी घड़ी लगी है, वो सारी तफसील उस वर्के दे उत्ते लिखी होवे। वो साडे इलाके का बंदा कोई 10 साल 15 साल 6 साल 8 साल तो बाद फैसलाबाद उहदा आउण होवे, जूं ही वो परले पासों आएगा उहदी इंज नज़र सामने पैगी तो मेरा ख्याल है उन्होंने मीनार नूं वेखदियां नूं पता तो नहीं ना लगना ये किहड़ा है। क्यों भाई नहीं ना पता लगना उन्होंने, उन्हें आखना अरे मीनारे पाकिस्तान है। वो वेंदियां सारा आखेगा वो ऐ तो वही है जो 8वीं जमात च पढ़िया सी, इंज ही आखेगा ना। बोलो तो सही यार, इंज ही आखेगा यार ऐ तो वही है जो 8वीं की क्लास असां पढ़िया सी ना, मीनार घंटे घर का सारा तस्करा वो है ही पूरी तस्वीर हो ही है। अच्छा अच्छा हुण गल सुनो, अल्लाह फरमांदा जिन्होंने असां किताबां दित्तियां सन ना, फरमाया वो साडे नबी नूं पहचानते हैं। किस वजह तो? इस वजह तो कि पहलियां किताबां विच लिखिया सी कि अल्लाह दे जिहड़े आखिरी नबी होणगे वो मक्के विच पैदा होणगे। हुण मेरा ख्याल है इस तो सादा ते अंदाज मेरे कोल कोई नहीं जो मैं तुहानूं ना समझा सकां। ते पहली किताबां 'च लिखिया सी कि मक्के विच पैदा होणगे, बचपन मक्के विच गुजारनगे, लड़कपन मक्के विच गुजारनगे, जदों जवान होणगे। गिरामी कदर हजरात तवज्जो फरमाओ भाई, मैं अर्ज कर रहा सा कि जदों बंदा वो किताब नूं देखेगा उहदे विच वो मीनार दा तज़किरा वेखेगा, जदों जाके उस मीनार ते उस चौक दे विच उहदी नज़र पवेगी तो वेखदियां सार पहचानेगा कि नहीं कि ये इसे तरीके दे नाल पहलियां उम्मतां
जिन्हां ने पहलियां किताबां पढ़ियां सन ना जी, उन्हां किताबां विच मेरे करीम आका अलैहिस्सलाम दा उन्हां जिक्र पढ़िया सी कि महबूब पैदा कित्थे होणगे। हुण मेरी तो गल्लां तवज्जो करना, जरा टाइम विच 5-7 मिनट जिहड़ा वक्फा पै गया ना, इहनूं हुण जल्दी नाल असीं समेटीए। जिन्हां पहलियां किताबां पढ़ियां सन उन्हां विच लिखिया सी सोहना पैदा कित्थे होएगा, बचपन कित्थे गुजारेगा, लड़कपन कित्थे गुजारेगा, जवानी कित्थे गुजारेगा, तिजारत करने वास्ते किहड़े इलाके विच जाएगा और जाके किहड़े दरखत थल्ले बवेगा। ये सारिया चीज़ां पहलियां किताबां विच लिखियां सन। ते यही वजह सी जिन्हां अपनियां किताबां विच मेरे नबी का जिक्र पढ़िया सी ना जी, जदों उन्हां दी पहली नज़र नबी पाक दे चेहरे ते पई ना, ते ओह वेखदियां सारी पहचान गए आंदे ने इत्थे ओही है जिहदा जिक्र असां अपनियां किताबां विच पढ़िया होया सी, ये थे वही है जिहदा जिक्र असां अपनियां किताबां पढ़िया। आओ सब तो पहले बात इत्थों शुरू करिए। अल इसाबा के अंदर इमाम इब्ने हजर अस्कलानी रहमतुल्लाह तआला अलैह आपने लिखिया, फरमांदे ने जदों नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने मक्का पाक के अंदर ऐलान नबूवत फरमाया, तो नबूवत दीयां किरणां जदों दूर दूर तक फैलियां ना, वो नबूवत दीयां किरणां जदों मदीना शरीफ विच आईयां, तो मदीना पाक के अंदर यहूदियत बहुत कसरत दे नाल सी। यहूदियां दा एक बहुत बड़ा आलिम सी जिहदा नाम सी अब्दुल्ला बिन सलाम। इहदे तक जदों इतला पहुंची कि मक्के दे अंदर एक बंदा आया जिन्हें नबूवत दा ऐलान कीता है, तो अब्दुल्ला बिन सलाम ने अपने शागिर्दां विच बह के, अपने यारां दोस्तां च बह के ये गल कीती। उन्हां कहा कि सुनिया मक्के विच कोई नबी आया, अपने आप नूं आंदा मैं अल्लाह दा नबी हां, तो कहंदे ने एक बारी मेरा टाकरा उस नबी नाल हो लैण दिओ, मैं उस नबी नाल ऐसियां ऐसियां गल्लां करांगा कि मैं उस नबी नूं लाजवाब करके रख दियांगा। ये जदों गल अब्दुल्ला बिन सलाम ने की ना, हुण तवज्जो जी मेरी तरफ रखा जे, लाइट आई है नहीं आई, हुण मेरी तरफ तवज्जो मेहरबानी। मैं गुजारिश करांगा जे जनरेटर ते प्रोग्राम हो रहा हुण ते इहनूं जनरेटर ते चलण दिओ, पाकिस्तान दे 2 मिनट बाद फिर टुर जावे। मेहरबानी हुण जिहड़ा कोई 5-7 लीटर लगदा तेल इहनूं लगण दिओ। हुण या अज तुसीं है नहीं तो या भी फिर अज तुसीं ही है नहीं। सुभान अल्लाह आख सकदे तो आखो एक बारी जरा मिल के, मेहरबानी जल्दी जल्दी, ताकि जी मुर्दनी की छाई ना विचों दूर हो, हाथ चुक एक बार सुभान अल्लाह फरमाना जरा प्यार ला, फिर मोहब्बत रखा दीजिए जरा सुभान अल्लाह। अब्दुल्ला बिन सलाम ने अपने यारां विच बह के आख्या, आंदे ने एक बारी मेरा उस नबी दे नाल टाकरा हो लैण दिओ, मैं ऐसियां ऐसियां गल्लां करांगा उस नबी दे नाल कि मैं उस नबी नूं लाजवाब करके रख दियांगा। जदों ये गल अब्दुल्ला बिन सलाम आखी ना, तो मशीयत रब्बानी ने मुस्कुरा के फरमाया, तू एक बारी सामने ते आ। जेड़ा बंदा गूंगा है ओदी मजबूरी है, बाकी बोल सकते सारे सुभान अल्लाह। अब्दुल्ला बिन सलाम कहने ने फिर वक्त गुजरिया है, मेरे करीम नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम जदों मक्का पाक तो हिजरत फरमा के मदीना तैयबा के अंदर तशरीफ लेके आए ने, कहंदे ने एक दिन मदीने की गली विच मैं चलदा पिया सा, आंदे ने गली विच चलदा जा रहे चलदे मदीने की गली दी जदों नुक्कर मैं मुड़िया वा, आंदे ने इधर गली दी नुक्कर तो मैं टर्न होया वा, सामने निगाह उठा के की वेखना वा, एक माहे मतल गो रासा बदल नीची नजर है, कुल की खबरें वो दिखा के फबल, वो सुना के सुखल मोरा फूके गए सब तल मधर। अब्दुल्ला बिन सलाम कहने ने जदों पहली नजर रुखे मुस्तफा ते पईए, कहने ने फलम्मा तबय्यनत वजहहु अरफ्त अन्न वजहहु लैसा बिवजहि कज़ाब, आंदे रब दी इज्जत दी कसम है, जदों पहली नजर मैं चेहरे मुस्तफा वेखिया है ते वेखदियां सारी दिल विचों आवाज उठी, ऐ अब्दुल्ला एडा सोहना चेहरा किसे झूठे दा नहीं हो सकदा, यकीनन रब दे सच्चे नबी दा ही हो सकदा। एडा सोहना चेहरा किसी झूठे का नहीं हो सकता, यकीनन अल्लाह के सच्चे नबी का ही हो सकता है। कहते ने वेंदिया सार मैं हाथ अगे किया, मैं हाथ अगे करके की आका बाकी गल्लां बाद करांगे, पहले जल्दी करो कलमा पढ़ा के गुलामां दी सब शामिल फरमा लो। सुभान अल्लाह फरमाइए जरा प्यार देना। अब्दुल्ला बिन सलाम ने जदों सरकार का कलमा पढ़ लिया, कलमा पढ़ने तो बाद जदों अपने शागिर्दां कोल वापस आए ने,
شاگرد کہندے نے استاد جی تسی تے آندے سو میں ایسیاں ایسیاں گلاں کراں گا کہ میں اس نبی نو لا جواب کر کے رکھ دیاں گا تے جناب تسی تے گل کیتی ہوئی کوئی نہیں بولے ہی کوئی نہیں ویندیاں سار کلمہ پڑھ لیا جے ایدی وجہ کی عبداللہ بن سلام کہندے نے او یارو گل تہاڈی بھی ٹھیک ہے بالکل میں انجے ہی آکھیا سی کہ میں ایسے ایسے سوال کراں گا کہ میں اس نبی نو لا جواب کر کے رکھ دیاں گا پر یارو ایک گلاں کیتیاں ضرور سن پر کیتیاں ادوں سن جدوں ویکھیا نہیں سی آکھو ذرا گوڑیاں تو ہاتھ لا کے یار ذرا سبحان اللہ آنے نے گلاں کیتیاں سن پر کیتیاں ادوں سن جدوں تکیا نہیں سی یہی وجہ جنہ نہیں ویکھیا اوہ کرن گلاں جنہ ویکھ لیا او تے بول دے نہیں جیڑے راز حقیقت جہان گنے او تے راز حقیقت کھول دے نہیں نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری میلاد مصطفیٰ سرکار کی آمد سہنے کی آمد آقا کی آمد تاجدار ختم نبوت عبداللہ بن سلام نے جدو سرکار دا کلمہ پڑھ لیا نا جی تے کلمہ پڑھنے تو بعد حضرت فاروق اعظم نال جدو ملاقات ہوئی حضرت عبداللہ بن سلام دی تو حضرت فاروق اعظم نے فرمایا اے عبداللہ ہون تے تو سرکار دا کلمہ پڑھ لیا ہے پر میں نو ایک گل دس جدو تو میرے نبی نو نسی ویکھیا جدو حضور دی تو زیارت نسی کیتی اے دس زیارت کرن تو پہلے بھی تو ساڑھے آقا دے بارے کچھ جان دس ہے تینوں حضور دے بارے کچھ پتہ ہے اسی عبداللہ بن سلام نے جڑا جواب دیتا وہ کمال جواب دیتا کہندے نے اے عمر اللہ دی قسم ہے میں اینا اپنے پتران دے بارے تو نہیں سا جاندہ جنہ مصطفیٰ دے بارے بچ جاندہ سا میں اینا اپنے پتران دے بارے تو نہیں سا جاندہ جنہ میں سرکار دے بارے جاندہ سا حضرت فاروق اعظم فرماندے نے او کیویں آکھن لگے وجہ ہے میں مصطفیٰ دے نام ہی اپنی کتاب اچ پڑھیا مصطفیٰ دی پیدائش دا ذکر کتاب اچ پڑھیا مصطفیٰ کتھے بچپن گزارن گے کتھے لڑکپن گزارن گے کتھے جوانی گزارن گے کتھے ہجرت کر کے جان گے میں سارا تذکرہ اپنی کتاباں اچ پڑھیا سی کہ میں مصطفیٰ دے چہرے دا ذکر اپنی کتاب اچ پڑھیا اکھاں دا ذکر اپنی کتاب اچ پڑھیا ہتھاں دا ذکر اپنی کتاب اچ پڑھیا آپ دیاں زلفاں دا ذکر کتاب اچ پڑھیا یہی وجہ جدوں پہلی نظر میں چہرے والوں ویکھیا سی نا تے ویکھدیاں ساری پہچان گیا سا اے تے وہی نبی ہے جدا ذکر میں سارا اپنی کتاباں وچ پڑھیا ہوا تے اللہ ایسے چیز دا ہی تذکرہ قرآن وچ فرماندا ہے فرمایا الذین آتیناہم الکتاب فرمایا او لوگ جنہاں نو اساں کتاب عطا کیتی ہے نا فرمایا یعرفونہ فرمایا ساڈے نبی نو پہچان دے نے کما یعرفون ابناءہم فرمایا انج پہچان دے نے جویں وہ اپنے پتراں نو پہچان دے نے لو جی میں ایسے چیز نو تساں ذہن وچ رکھنا ہے کہ او لوگ جنہاں نو اللہ نے کتاباں دتیاں سن او لوگ میرے نبی نو کیویں پہچان دے ایک گل یاد رہے گی جی انج کہہ لو میری تقریر دا موضوع ہوئے جنہاں نو اللہ نے کتاباں دتیاں سن او لوگ میرے نبی نو کیویں پہچان دے سن لو میں حدیث پاک جے تھوڑی تھوڑی عربی بھی سن لیں دیو نال کیوں بھی سن لو گے کہ صرف سلطان صاحب دا شعر ہی سن دے ہو اب میں نے بڑا یاد ہے تسی یہ بھی بڑے چانل سن دے ہو سلطان صاحب رحمت اللہ علیہ دا شعر چلو اینڈ تے پڑھاں گے میں پہلے ان قرآن پڑھے ہے ہن میں لگا مصطفیٰ کریم دا فرمان پڑھاں ویسے اس تو بھی سبحان اللہ ہولی بھی آگ لو تقریر انشاءاللہ 12 بجے تک میں کاری لینی ہے 12 ہو چلے بس نیڑے لگ گیا میں سوا کو گھنٹہ ہی رہ گیا ایک باری لائٹ ہو گئی تو پھر پہنچ نیڑے لگ جانا کم سبحان اللہ فرمائیے ذرا محبت دے نال لو جی سنو امام ابن عساکر رحمت اللہ تعالیٰ علیہ نے
تاریخ مدینہ دمشق دے اندر اس روایت نو لکھیا علامہ خطیب تبریزی رحمت اللہ تعالیٰ علیہ نے مشکات شریف اس بات نو بیان فرمایا، دیگر محدثین نے بھی اس روایت نو نقل کیتا۔ فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی عمر مبارک سی 12 سال۔ کنے سال؟ ماشاءاللہ، پھر بولے جدرہ کنے سال بھائی؟ 12 سال سرکار دی عمر مبارک سی۔ نبی پاک علیہ السلام ایک دن اپنے گھر وچوں باہر نکلے تو دیکھیا کہ باہر نبی پاک علیہ السلام دے شفیق چچا جناب ابو طالب او سواری دے اتے کاٹھی کس دے پیسا۔ نبی پاک علیہ السلام ویک کے کہندے نے چاچا جی کدھر چلے ہو؟ ابو طالب کہندے نے بیٹا میں ملک شام چلے ہوں۔ چاچا جی خیر نال چلے ہو؟ جی بیٹا تجارت واسطے چلے ہیں۔ جدو سرکار نے اپنے چاچے دی زبانی چوئے لفظ سنے نا کہ میں تجارت واسطے چلے ہیں، کہ نبی پاک دی آنکھاں چو آنسو آ گئے، سرکار رو پہ۔ جناب ابو طالب نے پڑھ کے سرکار نو اپنے سینے نہ لایا، پیشانی تے بوسہ دے کے کہندے نے بیٹے کیوں پریشان ہوئے ہو؟ روئے کیوں ہو؟ سرکار فرماندے نے چاچا جی رونا اس وجہ تو آیا ہے کہ میں اجے دنیا تے نہیں سا آیا کہ میرے ابا جی دا وصال ہو گیا سی۔ میری عمر 6 سال دی ہوئی تو میری والدہ وصال کر گئی ہیں، عمر 8 سال دی ہوئی تو دادا جی وصال کر گئے، تو چاچا جی جے ہن تواڈے نہ رہنا تو تسی بھی چھڈ کے دور جان دیاں گلاں کردے پئے ہو۔ جدو سرکار نے گل کی تھی نا ابو طالب نے پھر سینے نہ لا کے پیشانی نہ بوسہ دے کے نا کہندے نے بیٹے فکر نہ کر، تینوں چھڈ کے نہیں جاندا، تینوں نال ہی لے کے جاؤں گا۔ کی کہندے نے تینوں ویسے تو اڑا ذوق جو پرانا نہیں لگتا، پتہ نہیں ہوں لیٹ دی وجہ تو انج ہو گیا یا کنج ہو گیا ہے۔ سبحان اللہ، ایک باری محبت نہ فرمائیے ذرا پیار دینا۔ بیٹا فکر نہ کر، تینوں چھڈ کے نہیں جاندا، تینوں اپنے نال لے کے جاؤں۔ لو جی کیویں ابو طالب نال لے کے گئے، راہ وچ کی کچھ ہویا تے کیویں ہویا وہ میں پوری پہلے حدیث پڑھنا پھر ہولی ہولی یہ ترجمہ کریں گے انشاءاللہ 1.5 گھنٹہ لگ ہی جانا اس حدیث تے۔ سبحان اللہ فرماؤ ذرا پیار دینا۔ حدیث پاک دے الفاظ نے ان ابی موسیٰ قال خرج ابو طالب الى الشام وخرج معه النبي صلی اللہ علیہ وآلہ وسلم فی اشیاخ من قریش فلما اشرفوا علی الراہب حبتوا فحلوا رحالهم فخرج الیہم الراہب وکانوا قبل ذلك یمرون به فلا یخرج الیہم قال فهم یحلون رحالهم فجاء يتخللهم الراهب حتى جاء فأخذ بيد رسول الله قال هذا سيد العالمين هذا رسول رب العالمين يبعثه الله رحمة للعالمين فقال له أشياخ من قريش ما علمك فقال إنكم حين أشرفتم من العقبة لم يبق شجر ولا حجر إلا خر ساجدا ولا يسجدان إلا لنبي وإني أعرفه بخاتم النبوة أسفل من غضروف كتفه مثل التفاحة ثم رجع فصنع لهم طعاما فلما أتاهم به وكان هو في رعية الإبل فقال أنشدكم الله أيكم ولي قالوا أبو طالب فلم يناشده حتى رده أبو طالب أو كما قال۔ حضرت سیدنا ابو موسیٰ الاشعری رضی اللہ تعالی عنہ آپ فرمانے نے خرج ابو طالب الى الشام، فرمانے نے جدو ابو طالب نے سرکار نے کیا اے بیٹے فکر نہ کر میں تینوں مکے چھنڈ کے نہیں جاندہ، بیٹا تینوں بھی اپنے نال لے کے جاواں گا۔ سرکار نے بھی سواری تے بٹھا لیا۔ فرمانے نے خرج ابو طالب الى الشام وخرج معه النبی صلی اللہ علیہ وآلہ وسلم
وسلم فی اشیاخ من قریش، فرمایا ابو طالب دے نال میرے نبی بھی ٹرے نے کہ مکے دے سردار بھی نال نال ٹر پے، سواریاں تے بہ گئے، سواریاں لے کے مکے چوں نکلے نے، سفر کر دیاں سفر کر دیاں فرماندے نے فلما اشرفوا علی الراہب، فرماندے نے رستے دے اندر ایک راہب دا گرجا آیا ہے، فحبطوا فحلوا رحالہم، جدوں اس راہب دے گرجے دے کول قافلہ پہنچیا ہے، قافلے والے نے اپنا اپنا سامان سواریاں تو اتار کے زمین تے رکھیا ہے، کہندے نے جدوں سواریاں تو سامان اتار کے جدوں زمین تے رکھیا، فخرج الیہم الراہب، راہب اپنے گرجے دی چھت چڑھیا ہویا سی تے گرجے دی چھت چڑھ کے اس قافلے والوں ویندا پیا سی، جدوں قافلے والے اے گرجے دے کول آ کے بیٹھے نے، جدوں قافلے والے آ کے ڈیرا لائے، فخرج الیہم الراہب، راہب جلدی نال کوٹھے تو اتریا ہے، تے اتردیاں ہے جلدی نال قافلے دے کول آ گیا، کہندے نے وکانوا قبل ذالک یمرون به فلا یخرج الیہم، کہندے نے ایک قافلہ پہلے بھی کئی باری اس راہب دے گرجے کو لایا ہے، پر راہب کبھی بننے نکلیا ہی نہیں سی، اے پہلے بھی قافلہ بڑی بڑی اتھے آئے پر راہب کبھی بھی گرجے چو باہر نہیں نکلیا، کبھی کسے نو پوچھے ہی نہیں تسی کون ہو، کتھوں آئے ہو، کتھے جا رہے ہو، کی لہن آئے ہو تے کی لہن واسطے جا رہے ہو، اے ہر روز راہب اپنے گرجے دی چھت چڑھ کے کھلو جانا سی، جیڑا رستہ مکے والوں آوندا سی اس رستے وال منہ کر کے کھڑا ہو جانا سی، شاگرد پوچھدے نے استاد جی ہر روز تسی گرجے دی چھت چڑھ جاندے ہو تے جیڑا رستہ مکے والوں آوندا اس رستے وال اکھاں لا کے کھلو جاندے ہو، کی ویندے ہو، راہب آندا ہو کی پوچھدے ہو، او آ جاون میرے ویڑے اے ہو منگے دا دعا بیٹھا، او آ جاون میرے ویڑے اے ہو منگے دا دعا بیٹھا، انہاں لنگھنا اس رستے میں تائیں گھر سجا بیٹھا، انہاں لنگھنا اس رستے میں تائیں گھر سجا بیٹھا، شاگرداں نے استاد جی سانو مدتاں ہو گئیاں نے تھانوں ویندیاں، ہر روز تسی گرجے دی چھت تے چڑھ جاندے ہو تے جیڑا رستہ مکے والوں آوندا ہے ہر روز تسی ادھر منہ کر کے کھڑے ہو جاندے ہو، کی ویندے ہو، راہب آندا ہو میرے شاگردو میں اپنیاں کتاباں وچ پڑھیا ہے اس رستے تو اللہ دے آخری حبیب دا گزر ہونا ہے، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، محفل میلاد مصطفیٰ، حضرت علامہ مولانا قبلہ محمد طیب رشید صدیقی صاحب، سبحان اللہ سبحان اللہ، واہ واہ، آندا اس رستے تو اللہ دے آخری نبی نے آنا ہے، میں او دا راہ ویکھنا پیا، انہاں کہا استاد جی تانوں پاک کے انہیں آنا ہے، انہاں کہا پاک والی گل کیڑی میں کتاباں وچ پڑھے ہے، او بھائی میں کتاباں وچ پڑھیا انہیں ایتھوں ہی لنگنا ہے، انہاں کہا استاد جی تے جے تہاڈی زندگی چ نہ آیا تے پھر جے او نہ آیا، آندا راہ یار دا تکنا ہے، اس راہ تو نہ ہٹنا ہے، راہ وچ اڈیکاں گے وہ آوے یا نہ آوے، آندا ایتھے اڈیکاں گے جدو آ گیا ٹھیک ہے، نہ آیا تے نہ صحیح، انتظار کردہ پیا، آندے نے وَكَانُوا قَبْلُ ذَلِكَ يَمُرُّونَ بِهِ فَلَا يَخْرُجْ إِلَيْهِمْ، قافلہ پہلے بھی کئی باری ایدے کول آ کے ٹھہرے، گرجے دے کول آ کے کئی قافلے رک دے رہنے، لیکن اے راہب کدی گرجے وچوں بننے نکلے ہی نہیں سی، پر جدوں میرے نبی آئے نے، جدوں میرے آقا آئے، فخرج الیہم الراہب، راہب جلدی نال کوٹھے دی چھت تو اتریا ہے،
تے جلدی دے نال قافلے ول آیا تے کیتا کی فجالا یتخللہم الراہب راہب گرجے چوں نکل کے نس دیا آیا جلدی نال قافلے وچ داخل ہو گیا ہے جتے قافلہ بیٹھا سی نا جلدی نال قافلے وچ داخل ہو گیا کدی ادھر ویندا ہے کدی ادھر ویندا ہے کدی ادھر ویکھدیاں حدیث پاک دے الفاظ نے حتی جا حتی کہ اوتھے آیا جتھے میرے نبی بیٹھے سن سبحان اللہ کیے ذرا پیار نال حتی جا فاخذ بید رسول اللہ چل دیا میرے نبی دے کول آیا ہے تے آ کے میں جلدی نال سرکار دا ہاتھ پھڑیا ہے ہاتھ پھڑ کے کی آندا ہے قال ھذا سید العالمین سبحان اللہ میرے نبی دا ہاتھ پھڑ کے آندا ہے او لوگوں سن لو اے جس بچے دا میں ہاتھ پھڑیا ہے نا اے بچہ کوئی معمولی نہیں دے بلکہ سارے جہاناں دا سردار بن کے آیا ہوا ہے سبحان اللہ قال ھذا سید العالمین یہ سارے جہاناں دا سردار بن کے آیا ہے تے گل ایتھے ہی نہیں رکھی نال آندا ھذا رسول رب العالمین آندا اے رب العالمین دا رسول بھی بن کے آیا جے کہ نال ہی آندا ایک گل اور سن لو آندے نے راہب دس کی ہے آندہ یبعثہ اللہ رحمت للعالمین سبحان اللہ واہ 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 آندہ اللہ تعالیٰ نے انہوں سارے جہانہ واسطے رحمت بنا کے روانہ کیتا ہے اچھا ہوں وہ قریشی لوگ سن جدو انہوں نے اس راہب دی زبانی چوئے جملے سنے نا جی اچھا اس حدیث دے وچ اس راہب دا ذکر موجود نے جنہ کتاباں میں حوالے پیش کیتے ہیں نا مختلف حدیث دیاں کتاباں میں اس راہب دا نام بحیرہ ہے بحیرہ بھی آندے نے لیکن اصل لفظ بحیرہ راہب اس راہب نے جدو نبی پاک دے بارے چے دسیا نا کہ سید العالمین رسول رب العالمین رحمت للعالمین تین چیزاں سرکار دے بارے دسیاں نا وہ جننے قبیلے والے سن جلدی نہ کٹھے ہو گئے راہب دے کول فقال له اشیاخ من قریش ما علمک جلدی دے نال قریشی اس راہب دے کول آئے نے آ کے آندے نے او راہبا اے نکا جیا بچہ اس بچے دے بارے وچ ایڈیاں بڑیاں گلاں دسنا پیا ہے تینوں کیویں پتہ ہے کہ اے رب دا رسول ہے ہون جنہاں نو ترجمہ یاد ہوئے جڑا شروع وچ میں تھوڑے سامنے پیش کیتا ہے اللہ فرماتا ہے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقَّ وَهُمْ يَعْلَمُونَ اللہ فرماتا ہے او لوگ جنہاں نو اساں کتاباں عطا کیتیاں نے فرمایا ساڈے نبی نو انج پہچان دے نے جویں اپنے پتراں نو پہچان دے نے راہب نے جملے سن کے قریشی سارے آندے نے فقال له اشیاخ من قریش ما علمک او راہبا تینوں کیویں پتہ ہے کہ اے سید العالمین ہے اے رسول رب العالمین ہے رحمت للعالمین راہب آندا ہے سنو آندا جناب دسو کی گل ہے راہب بول کے آندا فقال انکم حین اشرفتم من العقبہ آندا او قریشیو سنو جدوں تسی اس گھاٹی تو انج تھلے آندے سونا پے تے میں اپنے گرجے دی چھت تے کھلوتا آیا سا کہ میں اپنی اکھاں نال ویکھیا ہے انکم حین اشرفتم من العقبہ لم یبق شجر ولا حجر الا خر ساجدا آدھا تسا نہیں ویکھیا پر میں ویکھیا ہے جدوں تسی اس پہاڑی دی چوٹی تو انج کر کے تھلے آ رہے سو کوئی درخت تے کوئی پتھر ایسا نہیں جڑا سونے نو سجدہ نہ کردا ہوئے سبحان اللہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان مصطفیٰ
मुस्तफा मिलाद मुस्तफा। उन्हें आख्या गल सुनो, इन्नकुम हीना अशरफतुम मिनल अक़बा, आंदा जिहड़ी घाटी है ना इथों जो थल्ले तुसी लथे हो ते मैं चूके छत दे उत्ते खलोता सा ते मैं वेखण तुसां नहीं वेखिया। उन्हें कहा जी की? उन्हें कहा लम यबका शजरुन, उन्हें आख्या कोई दरख्त ऐसा नहीं सी, लम यबका शजरुन वला हजरुन इल्ला खर्रा साजिदा, आंदा कोई दरख्त कोई पत्थर ऐसा नहीं जिहड़ा सोने नूं सजदे ना करदा हो। अच्छा अगे उस एक होर जुमला बड़ा कमाल बोलिया, आंदा सुनो वला यसजुदान इल्ला लिनबिय्यिन, आंदा पत्थर ते दरख्त हर एक नूं सजदे नहीं जे करदे, ए रब दे नबियां नूं करदे। हाय हाय हाय, वला यसजुदान इल्ला लिनबिय्यिन, आंदा ए पत्थर ते दरख्त हर किसी अगे सजदे च नहीं पैंदे, ए नबियां नूं सजदे करदे ने। अच्छा अगली गल उन्हें जब एक गल की ना, आंदा व इन्नी आरिफहू, आंदा मैं इनू पहचानना। जिन्होंने आयत का तर्जुमा याद हो जो मैं शुरू तर्ज किया है, अल्लाह फरमांदा है अल्लाज़ीना आतैनाहुल किताब, फरमाया ओ लोग जिन्होंने असा किताब अता की है, यारिफूनहू, फरमाया साडे नबी ने पहचानते हैं। राहिब आंदा व इन्नी आरिफहू, आंदा मैं इनू पहचानना। कुरैशी आंदे ने किस वजह तो पहचानना? आंदा बिखातमिन नबुव्वा, आंदा मैं तो भी खत्म नबूवत इन्हू पहचान लिया है। ही खत्म नबूवत मोर किथे वे वखा सानू, आंदा मोर वेखनी जे, आंदा हाँ, आंदा असफला मिन गुदरूफी कातिफिही मिसलु तुफाहा, आंदा सोने दे दुआ मोडियां दे दरमियान इत्थे वेखो सेब दी तरह इंज उभरी हुई तो मोहरे नबूवत नजर आ जाएगी। अल्लाह वाह वाह वाह, मोहरे नबूवत नजर आ जाएगी। अल्लाह अकबर। इन्नी गल करके ना जी, इन्नी गल करके सरकार दा उन्हें हाथ छड़िया, हाथ छड़ के ना वापस आ गया। सुम्मा राजा वापस पलटिया, फसाना अलहुम तआमन, अपने आके ना शगिरदा नूं आंदा है ओ यार गल सुनो, ए काफला साडे कोल आया है ते परौणे ने ते इन्हां दी अज रोटी ना पकाईए। फसाना अलहुम तआमन, इन्हां वास्ते खाना तैयार करो। शगिरदा नूं आके ना ते फिर आ गया वापस, आंदा लो भी काफले वाले तुसी मेरे गिरजे दे कोल आके रुके हो, तुसी परौणे हो साडे गुआंढी हो, अज इंज करो अज 12 बजे का खाना मेरे हल नहीं खांदे, अज 12 बजे का टुकर साढ़े हल। काफले वाले कहते हैं ठीक है जनाब आवांगे। अच्छा ये आके टुर गया, खाना तैयार करवा ते टुरन लग्या, गल सुनो जे, गल सुनो जी। उन्हें कहा दसो, गल सुनो यार तुहाडी रोटी मैं पकाई है पर गल सुनिया जे पिछे कोई बंदा रहना नहीं चाहिए, सारे होना है। सुभान अल्लाह सुभान अल्लाह। उन्हें आख्या टेंशन ना लै, जो फ्री लभदी होवे ते पिछे कोई नहीं रहिंदा। क्यों बई आसा वेख्या ना मसीते लंगर सी वडीदा होवे ना ते एक छापर फड़ के दूजा पिछे करके आंदे ने मैनू भी दई बई चाचा। अच्छा असी घंटा तकरीर करिए ना किसी का हक नहीं खाना ते इत्थों सुन के बूहे जांदे ही तुसी दस छड़ दिओ क्या लवैया तकरीर सोना है जी। असी उन्होंने कहा टेंशन ना लै असी सारे ही आवांगे। लो जी वो टुर गया अंदर, ये बाहर सारे जड़े सन ना इन्होंने आख्या अजीब गल है, अगे मुद्दत हो गई इत्थे आउंदे आ, कई बारी रुके हैं, इस राहिब ने कदी साडे नाल सलाम भी नहीं लिया ते अज जनाब गल सलाम तो अगे लंघ गई, साडे कोल आके बैठा भी है ते नाल वड्डी गल है भी अज सानू आंदा 12 बजे की रोटी मेरे हल खानी है, अज कोई गल जरूर है। एक बंदा बोलिया, उन्हें कहा छड्ड गल नूं, तेनू तो टुकर फ्री लभना है ना, तेनू की लगे जिहड़ी गल है। ठीक है जी गिरामी कदर रात जो खाना तैयार हो गया ना जी, खाना तैयार करके उन्हें पैगाम आंदा भी आ जाओ काफले वाले हो। जनाब अबू तालिब उठ के खड़े हुए, फरमाते ने यार गल सुनो, जे सारे रोटी खान टुर गए तो साडा समान इत्थे पिया, भावें पिछों कोई चोर लै जावे, कौन रवेगा इत्थे समान कोल। इस तो पहले कि कोई बंदा उठ के खड़ा हुंदा, मेरे नबी उठ के खलो गए। सुभान अल्लाह सुभान अल्लाह। सरकार दी उम्र कितनी सी वाला जी? 12 बोलिए जरा कितनी उम्र सी? 12 साल। सरकार दी उम्र 12 साल। आप उठ के खड़े हो गए, आपने फरमाया तुसी जाओ जाके रोटी खाओ, अज पैरा मैं देंगा। सुभान अल्लाह वाह वाह। जेड़ा जग दा राखा बन के आया हो, सुभान अल्लाह वाह वाह। राखा बन के फरमाया तुसी जाओ मैं इत्थे बैठना। लो जी ये सारे टुर गए। हुण इंज कह लो उन्होंने इंज दस्तरखान बिछाया सी ते जिथे दस्तरखान बिछाया सी ना जी
وہ سی ایک درخت دے تھلے انہاں بچھایا درخت کہہ لو بورڈ سی وڈا جا دے تھلے انہاں نے وہ رکھیا کھانا دسترخوان لایا وہ سارے آ کے نا جناب بہ گئے اس دسترخوان دے ہوتے سارے جدو بہ گئے نا دسترخوان دے ہوتے راہب نے انج کر کے نظر ماری انج ویکھیا سارے ہلو ویکھ کے آندا جدی خاطر میں روٹی پکائی اور سونا دے آیا ہی نہیں واہ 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 سبحان اللہ لاڑے تو بغیر جنجنوں والا پوچھتا ہے کوئی کیوں بھی پوچھتا ہے نہیں اچھا ویسے میرے نال ایک باری زندگی حقیقی واقعہ سا ویکھیا اسی ایک برات تے گئے تو انہوں نے جناب پرانا آج تو تقریباً کوئی 26-27 سال پہلے دی بات ہے تو وہ پنڈا تھاواں دے وچ ہوندے سن وہ نائی جڑے روٹی پکاندے سن نا جی اج کل تے میرج حالاں وچ ٹر گیا نا سارا کام تے ادوں وہ پنڈا تھاواں دے وچ کوپے شوپے لا کے تے اوتھے روٹی شوٹی کھواندے سن تے وہ جڑے نائی ہوندے سن نا جی وہ خمخیر نہیں ہوندے وہ انج کر کے دو بجے میں بادشاہاں دے دربار دے اندر کھلوتے ہوندے نا جی وہ تیر انج لے کے ڈنڈے جائے وہ جناب دو خمخیر انج سامنے کر کے تے بوئے دے کے کھلو رہندے سن وی لاڑا پہلے آئے گا وہ دے کولوں لاگ شاگ لواں گے تے اندر جان وہ سی کوئی 5-7 کوئی بچے بھی سن ایک دو بڑے اسا آکھیا چلو بھئی اندر ٹر چلیے جانجے تو پچھوں جے ٹول ٹول وجاندے نہ ہونا ہے اے ساڈے سب تو چوکھا رولا ہوندا ہے اسی نا جی اجے جنج پیچھے ہی تے اسی فٹافٹ اگے ہوئے جدو اگے ہوئے نا بوئے دے اگے او جڑے انج لے کے کھلوتے ہن ڈنڈے جا انہاں آکھیا اجے لاڑا پیچھے وے اونے آونا ہے تے تساں اندر جانا ہے وہ نہیں کوئی اگے جا سکدا اس راہب نے آکھیا او یار جدی خاطر میں روٹی پکائی وہ تے آیا ہی نہیں سبحان اللہ کہ تسی سارے آ کے بہ گئے ہو وہ جلدی دے نال نہ کوٹھے دی چھت تے چڑھیا کوٹھے دی چھت تے چڑھ کے نا تے اونے باہر ویکھیا جتھے سرکار بیٹھے سن حدیث پاک دے الفاظ نے جتھے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم تشریف فرما سن نا جی انہیں جدو انج کر کے ادھر ویکھیا نا تے ویکھ کے حیران ہو گیا کہ جتھے نبی پاک کھلوتے نے وَقَانَ هُوَ فِي رِعْيَةِ الْإِبِلِ میرے نبی پاک علیہ السلام اونٹھاں دے کول سن تے بدلی دا ٹکڑا سرکار دے ہوتے ہیں سایہ کر کے کھلوتے سبحان اللہ واہ واہ بدلی دا ٹکڑا سرکار دے ہوتے سی وہ جلدی نہ تھلے اتریا آگے آندہ شگردو چوکلو تھالیاں انہاں دے گوں چکو انہاں دے گوں انہاں کہا بھئی گل سن آج تک کدی سلام بھی نہیں ہو لئی دی آج روٹی رکھی ہے تے رکھ کے چکوان لگا ہے گل چنگی نہیں انہیں کہا گل سنو ٹکر تو اڑے آستے نہیں سی پکایا جدی آستے پکایا انہوں لیاندہ ہی نہیں کہ پہلا لے آؤ تو پھر لبنا گے سبحان اللہ واہ واہ ابو طالب نے کہا یار تو ناراض نہ اسی بلانے ہیں ایک بندہ بھیجا سرکار نے لے کے آ گیا اچھا حدیث پاک دے الفاظ نے جدو میرے کریم آقا علیہ السلام اتھے آئے نا جی تو نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم نے آپ نے آ کے ویکھیا بھئی او درخت دے تھلے جنی کو جگہ ہے سی نا جی وہ سارے کافلے والے وہ تھلے بیٹھے سن وہ سائے دے تھلے سارے بیٹھے سرکار ان کھلو کے ویکھن لگ پیا بھئی اتھے تے بندے سارے پورے نے ہن میں کتھے بواں انج کہہ لو بھئی آ درخت سی ادھروں سورج چڑھیا سی انج کر کے ایس سائڈ تے سی چھاں ادھروں سورج چڑھیا ہوئے تے چھاں اس پاس ہی ہونی نا جی کیوں بھئی یہ اس پاس ہی ہونی ادھر ہی ہونی جدھر میں ہن او سارے بیٹھے سن بندے اس پاسے نبی پاک علیہ السلام نے ویکھیا بھی اتھے تے جگہ پوری ہے بندہ بیٹھ نہیں سکدا ہن میرے نبی پاک علیہ السلام ادھر بیٹھ گئے جدھروں سورج چڑھیا سی سرکار اس پاسے بیٹھ گئے راہب انہیں سارا منظر ویندا سی پیا جدو میرے نبی آ کے بیٹھے نا اس پاسے تے اس درخت نے شاخاں ہی چوک کے انج مصطفیٰ دے اٹھتے سبحان اللہ واہ واہ سبحان اللہ درخت نے شاخاں چوک کے سرکار اٹھتے کی تھیا نا راہب بول کے آندہ انظرو الہ فی الشجرہ آندائے ادھر ویکھو اگے درخت دیاں شاخاں کدھر ساجے ہون کدھر نے ویکھو جدھر سونا بیٹھا درخت نے بھی ادھر ہی شاخاں چوک کے کر چھڑی آلے پھر میں کیوں آیا تھا کوئی نہیں جان سکے بارے حضور کوئی نہیں جان سکے بارے حضور دے رب نے بنائے شان نیارے حضور دے رب نے بنائے شان رب نے بنائے شان نیارے حضور دے اللہ اکبر خیر کھانا کھادا
جدو کھانا کھا لیا نا تو کھانا کھانے تو بعد راہب پتہ کی آندہ ہے انشدکم اللہ ایکم ولیو آندہ تو انو اللہ دی قسم لگے میں نے سچی سچی دسو ایدہ ولی کیڑا اس بچے دے نال بڑا کون آیا قالو ابو طالب ہونا کیا اے ابو طالب اے دے ولی نے اے بزرگ دے نال آئے راہب نے انجھے بیکھا جناب ابو طالب اللہ اے امام ابن عساکر نے لفظ لکھے جڑے ہن پڑھن لگا یہ مشکات اچھ نہیں ہے ابو طالب اللہ ویک کے راہب کہنے لگا دس اے بچہ تیرا کی لگ دا ہے ابو طالب بولے کہنے لگے میرا بیٹا ہے کی کہنے نے میرا بیٹا ہے ہون جنہاں میرے شروع دا تقریر یاد ہوئے ترجمہ یاد ہوئے اللہ فرماندہ جنہاں اساں کتاباں دیتیاں نے ساڑھے نبی نو انج پہچان دینے جے میں اپنے پترانو پہچان دینے جدو ابو طالب نے فرمایا نا اے میرا پتر ہے تو راہب نے انج کر کے سر مارے انہیں آکھا نا ابو طالب اے نہیں ہو سکتا سبحان اللہ ابو طالب نے فرمایا راہب کیوں نہیں ہو سکتا راہب بول کے کہنے لگا اے ابو طالب تو آنا پہ آئے کہ اے تیرا بچہ ہے ابو طالب میں تیری گل کی میں مننا تو کچھ ہور پہ کہنا ہے میریاں کتاباں کچھ ہور کہنیاں نے سبحان اللہ سبحان تو کچھ ہور کہہ رہے ہیں میریاں کتاباں کچھ ہور کہنیاں نے ابو طالب کہنے لگے دس تیریاں کتاباں کی آنیاں نے راہب بول کے آنا اے ابو طالب میں اپنیاں کتاباں چ پڑھیا ہے اے سونا جدوں ایس درخت تھلے آ کے بوے گا نا ایس درخت تھلے جدوں آ کے سونا بوے گا اے دا باپ بھی وصال کر چکیا ہوئے گا اے دی ماں دا بھی وصال ہو چکیا ہوئے گا اے دے دادے دا بھی وصال ہو چکیا ہوئے گا جدوں ایتھے آئے گا اپنے چاچے ابو طالب دے نال آئے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری سرکار کی آمد سہنے کی آمد آقا کی آمد مکی کی آمد مدنی کی آمد پتی پتی پھول پھول سبحان اللہ واہ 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 انہوں نے کہا تو کو جو رہا کھڑنے یار میریاں کتاباں کو جو رہا نہیں پہیاں راہ بندہ ہے اے دس ابو طالب ان تیرا اگلا کی پروگرام ہے آپ نے فرمایا میں ملک شام جانا ہے این جاتھ بننے اس آندہ تیری مہربانی اس بچے نو لے کے اگے نہ جائیں ہن ویکھ جنہ دے کول کتاباں سن میرے نبی دے بارے کنہ کو جان دینے آندہ اس بچے نو لے کے اگے نہ جائیں فرمایا کیوں آکھن لگا ابو طالب اللہ دی عزت دی قسم ہے ملک شام دے اندر جننے یہودی نے نا او اینا اپنے پتران دے بارے چ نہیں جان دے جنہ اس سونے دے بارے وچ جان دے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم اللہ فرماندا جنہاں نو اساں کتاباں دتیاں نے نا فرمایا ساڈے نبی نو انج پہچان دے جویں اپنے پتراں نو پہچان دے کدھر ایسا نہ ہوئے تو اس بچے نو لے کے اتھے چلا جائیں کہ وہ یہودی کدھر اس بچے نو شہید نہ کر دیں تیری مہربانی اس بچے نو اتھو لے کے واپس ٹر جا حتی ردہ ابو طالب اتھو ہی بصرے وچوں لے کے نبی پاک علیہ السلام نو واپس آ گئے میں 2017 اور 18 وچ عراق گیا تو اے بصرہ شہر اتھے عراق دا حصہ ہے میری تمنا بڑی سی کہ میں وہ جگہ ویکھاں جا کے کہ جتھے نبی پاک علیہ السلام اس راہب دے گرجے دے کول آ کے ٹھہرے سن جی بالکل لیکن انہاں دنوں دے اندر اتھے لڑائی بڑی ہو رہی سی مار کٹائی جنگ دا سلسلہ سی انہاں سانو سامرے تو اگے نہیں جان دیتا سامرے وچ حضرت سیدنا امام حسن عسکری دا مزار پورنوار ہے سبحان اللہ انہاں دا بھی انہاں دے 11ویں امام ہوئے نے امام حسن عسکری 10ویں اور 11ویں امام دی قبر ہوتے اس تو اگے سانو نہیں جان دیتا تو تقریباً 450 کلومیٹر دا سفر سی خیر اتو پھر اسی بغداد شریف شہنشاہ بغداد دی بارگاہ چادری دی تھی سبحان اللہ سبحان اللہ گرامی قدر حضرات اللہ قرآن وچ فرماندا جنہاں نو اساں کتاباں دتیاں نے ساڈے نبی نو انج پہچان دے جویں وہ اپنے پتراں نو پہچان دے بولو جویں اپنے پتراں نو. لو جی ایک اور گل سننا بڑی دلچسپ بات ہے جدو نبی پاک علیہ السلام حضرت خدیجہ الکبریٰ دا مال لے کے گئے نا جی مال لے کے بصرے گئے ویچن واسطے تے مال ویچن تو بعد لو جی ہن گل میں صرف 3 گلاں میں اور کرنیاں نے 3 روایتاں اور پڑھنیاں ایک حدیث پڑھاں گا تے 2 نال اے واقعات بیان کر کے اس تو بعد انشاءاللہ اجازت ہے ادوں تک 12:30 ہو ہی جانے جی
اچھا جی انشاءاللہ سناواں گے تسی سبحان اللہ آکھو تو پھر سناواں گے جڑے منڈے نوجوان گوڈے پھڑ کے بیٹھے ہو یہ گوڈے ہے تواڈے نے آئے بھی تواڈے نال نے انشاءاللہ جان گے بھی تواڈے نال میں ادوں نہ سوچی پیا بھی تواڈی آواز اچھی کیوں نہیں نکلدی تو میرا ہون دھیان پیا تسی سارے تو گوڈے پھڑے نے اینج جدو پھڑے ہون ٹل تو سارا گوڈیاں تے لگ جاتا تو سبحان اللہ تو پھر کتنے ٹل لگنا میرا اینج چوک کے ہاتھ آکھو ذرا سبحان اللہ کہندے نے جدو سرکار علیہ السلام بصرے وچ گئے نا جی مال ویچیا تے باقی سارے دا مال وک گیا تے میسرہ کہندا ساڈا مال رہ گیا میسرہ کہندا میں بڑا پریشان تے میں سرکار نو عرض کیتی جناب سارے دا مال وک گیا ساڈا رہ گیا نبی پاک علیہ السلام نے فرمایا میسرہ پریشان کیوں ہوں میں نال ہی نہیں پریشان کیوں ہے سرکار پر مال وک گیا دوجا دا ساڈا ساریاں دا رہندا ہے میرے آقا نے فرمایا او نکا جا پہاڑی ٹیلا وے نا جی وینا پیا فرمایا دا اوتے کھڑا ہو جا تے کھڑا ہو کے انج نوں منہ کر کے ایک باری آواز لا او منڈی چاون والے ہو اج ویکھو ایک مکے وچوں نواں تاجر آیا جے سودا لینا جے لو نہیں لینا تے نہ لو پر ایک باری ملاقات تے کرو نا ایک باری او دے نال ملاقات تے کرو نا میسرہ آندا جدوں میں پہاڑی دے ٹیلے تے چڑھ کے آواز دیتی میں کہ بصرے دی منڈی والے ہو مال لینا جے لو نہیں لینا تے تھوڑی مرضی ہے پر جاندی واری ایک گل سن جاؤ اج مکے وچوں ایک نواں تاجر آیا جے ایک واری اس تاجر نال ملاقات کرو میسرہ آندا جدوں میں یہ آواز دیتی لوگ منڈی وچوں نکل دے جا رہے سن میری آواز سن کے لوگ واپس پلٹے نے میسرہ پھر تیرا مال کیویں وکیا میسرہ آندا سا ڈھیر لایا ہویا سی مال دا میں ایک چیز دے 5 درہم منگدا سا لوگ 10 دے چھڑدے سن میں 10 منگدا سا لوگ 20 دے چھڑدے سن میں 20 منگدا سا لوگ 30 دے چھڑدے سن آکھیا میسرہ کیا لوگ پاگل سن کہ تو 5 منگے تے 10 دین تو 10 منگے تے 20 دین تو 20 منگے تے 30 دین میسرہ آندا یارو گل پاگلاں والی نہیں کوئی بندہ مال ول تے دیندا ہی نہیں سی سارے مصطفیٰ دے جمال دے دھیانے لگے سبحان اللہ سارے مصطفیٰ دا جمال ہی ویکھدے پے سن حضور دا چہرہ پاک ویکھدے سن آندا مال وکیا آندا رب کعبہ دی عزت دی قسم ہے زندگی وچ کبھی نہ منافع نہیں سی ہویا جنہ سرکار دی برکت نال اللہ نے نصیب فرمایا آندا جدوں مال ویچ لیا تے میں سرکار نو عرض کیتی جناب اگر اجازت ہوئے تے اسی اج بصرے دی شہر دی اج گلیاں وچ چکر نہ لا کے آئیے بصرہ شہر پھرنا میرے نبی نے فرمایا چل میسرہ ابو بکر صدیق بھی نال ٹر پئے میسرہ بھی نال میرے نبی بھی نال تلنے جدوں چلے نے بصرے دیاں گلیاں وچ چل دیاں بصرے دیاں گلیاں وچ چل دیاں اچانک ایک یہودیاں دی عبادت گاہ دے قریب جدوں میرے آقا پہنچے نے یہودیاں دی عید دا دیہڑا سی سارے یہودی اپنی عبادت گاہ وچ جمع سن تے عبادت پہ کردے سن اچانک یہودیاں نے کی ویکھیا ہے انہاں دے عبادت گاہ دے اندر جڑی سب تو بڑی کندیل لگی سی ایک دم انج ہلی ٹوٹ کے زمین تے آ پئی سبحان اللہ واہ واہ کندیل حرکت چاہیے حرکت چاہ کے ٹوٹ کے زمین تے ڈگ پئی یہودی ہکے بکے رہ گئے حیران رہ گئے اپنے عالم نو کہنے اے عالم صاحب سمجھ نہیں آئی زلزلہ نہیں آیا طوفان نہیں آیا ہنیری نہیں چلی اس کندیل نو کی ہویا ہے اے ٹوٹ کے زمین تے کیویں ڈگی ہے آندا ٹھہرو جلدی دے نال اونے الماری کھولی الماری وچوں ایک کتاب کڈی ایک صفحہ پڑھیا پھر دوجا پھر تیجا پھر چوتھا کتاب بند کر کے آیا آندا یہودیو سنو میں اپنی کتاب وچ پڑھیا جے بصرے شہر بصرہ شہر ہوئے گا شہر دے بصرے شہر دے اندر یہودیاں دی عبادت گاہ ہوئے گی تے یہودیاں دی عبادت عید دا دیہڑا ہوئے گا تے انہاں دی عبادت گاہ دے کولوں رب دا آخری حبیب گزرے گا جدوں رب دا آخری نبی گزرے گا تے یہودیاں دی عبادت گاہ دی کندیل ٹوٹ کے زمین تے جا پوے گی سبحان اللہ واہ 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 سبحان اللہ وہ کندیل ٹوٹ کے تھلے جا پوے گی آندا اوے مینوں انج لگدا جویں وہ اللہ دا نبی اج تواڈے اس عبادت گاہ دے کولوں لنگدا جے پیا سبحان اللہ یعنی ایتھوں تک کتاباں دے اندر انہاں نے
اپنیاں دے اندر پڑھیا سی کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وآلہ وسلم ایس جگہ تو گزرن گے یار جدو اینا کو جو نہ کتاباں میں لکھیا انہاں پڑھیا تے جنہ نے پڑھ کے پھر مصطفیٰ نو ویکھیا تے ویکھدیاں سار پہلی نظر ہی کہندے نے تے او یہ جدا سی ذکر اپنیاں کتاباں میں سبحان اللہ واہ واہ اچھا یہ تے گلاں سن نا جی انہاں لوگاں دیاں جنہ نے اپنی کتاباں پڑھیا سی تے پھر سرکار علیہ السلام نو دے بارے وچ جان دے سن امام ابن عساکر رحمت اللہ علیہ نے ابن عساکر دے اندر اس بات نے لکھیا اور سیرت حلبیہ امام برہان الدین حلبی دیگر محدثین نے لکھیا فرماندے نے حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ میں کی نام لیا ماشاءاللہ کس کس بندے دی صدیق اکبر نہ 16 ادھر ہاتھ چکو ہاں سبحان اللہ ماشاءاللہ آکو ہاں ذرا صدیق اکبر بولو ذرا صدیق اکبر پھر بولو ذرا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ حضرت ابو بکر صدیق فرماندے نے نبی پاک علیہ السلام نے اجے اعلان نبوت نہیں سی کیتا تے میں یمن چلا گیا کتھے جی یا اللہ جڑے نہیں بولے یا سال جان یمن دعائی دینی چاہیے دے اوتے کئی صحابہ دیاں قبراں جا کے زیارت کرو انہاں دے اور میں اس واسطے نہیں آکھن ڈیا بھی اوتے جنگ لگی کہ تسی جا کے شہید ہو جاؤ تھے اس واسطے دعا دیتی بھی اوتے جا کے صحابہ دیاں قبراں دی زیارت کرو حضرت سیدنا ابو بکر صدیق فرماندے نے میں یمن گیا تجارت واسطے کہندے نے مینوں پتہ لگا کہ اتھے ایک راہب رہندا جی دی 390 سال عمر ہے کنی جی سارے بولو کنی عمر 390 او ایڈی لمبی عمر فرماندے نے جدوں میں سنیا نا تے میرے دل وچ خیال آیا ایڈی لمبی عمر والا بابا اے دے کول جا کے ملاقات کریے تے اے دے کولوں گلاں وی بڑیاں کم دیاں لبن گیاں آپ فرماندے نے میں اس بابے کو ٹر گیا ہن میری طرف توجہ رکھنا جی حضرت صدیق اکبر فرماندے نے جدوں میں اس راہب دے کول پہنچیا وا راہب نے جدوں پہلی نظر میرے والوں ویکھیا تے ویکھ کے آندا جوانا مینوں انج لگدا ہے جویں ارض تہامہ وچوں آیا ہے فرمایا بالکل میں ارض تہامہ وچوں آیا لگدا تو مکی ہے بالکل میں مکے دا رہن والا دس تیرا قبیلہ کیڑا ہے آپ نے فرمایا میرے قبیلے دا نام ہے قبیلہ بنو تیم آکھن لگا تیرا نام کی ہے فرمایا میرا نام عبداللہ ہے جی صدیق اکبر دا نام صدیق اکبر نہیں آپ دا نام عبداللہ ہے ابو بکر صدیق دا نام کی ہے جی عبداللہ اے آپ دا لقب ہے اور کنیت ہے آپ دی صدیق اور عتیق اس تو علاوہ آپ دی اور بھی القابات موجود نے آپ دا جڑا ماں باپ نے نام رکھیا سی نا اسی عبداللہ کی نام ہے سارے بولو ذرا کی نام ہے عبداللہ اچھا تساں کدی یہ بھی غور کیتا بھئی ابو بکر دا معنی کی ہے کدی غور کیتا جی ابو بکر دا معنی کی ہے ابو بکر دا معنی ہے اولیت والا تھوڑے چپ تو بھی انداز تو بھی صدقے جاواں تو میں لگتا میں گل اوکھی جی کر بیٹھا ابو بکر صدیق دا معنی ہے اولیت والا جڑا ہر کام وچ اگے ہوئے پہلے نمبر تے ہوئے ایسے واسطے اسی ابو بکر صدیق دی افضلیت دے قائل ہاں چونکہ جدا نام ہی اولیت والا ہے آپ نے فرمایا میرا نام عبداللہ ہے آندہ ہے او جوانا سن انج کر اپنے پیٹ تو ذرا قمیص تے اٹھا صدیق اکبر نے فرمایا کیوں میں بڑا حیا والا آدمی ہاں میں اپنے پیٹ تو قمیص کیوں چکا آکھن لگا اے عبداللہ میں اپنی کتاباں وچ پڑھیا ہے کہ مکے دے اندر ایک اللہ دا نبی آئے گا جیدہ نامی اسم گرامی جناب محمد ہوئے گا دو بندے او دی حمایت کرنگے ایک ادھیڑ عمر دا ہوئے گا ایک جوان ہوئے گا جڑا جوان ہوئے گا او دا نام علی ہوئے گا جڑا ادھیڑ ہوئے گا او دا نام عبداللہ ہوئے گا سبحان اللہ اور لگتا ہے او تو یہ کہ میں او دے بارے وچ اپنی کتاباں وچ پڑھے او دے پیٹ دے اوپر او دی ناف دے قریب ایک چھوٹے جے تل دا نشان ہے کالے رنگ دا تیرا قمیض اٹھا میں او نشانی دیکھنا چاہنا صدیق اکبر فرماندے نے جلدی نہ میں پیٹ تو قمیض چکی ہے دیکھیا واقعی نشان موجود سی راہب آکھن لگا اے جوانا دس تو کنے دن مکے وچ
اتنے یمن چ موجود ہیں. میں آخیا ہجے میں 4-5 دن اتنے ہی ہاں. آخر لگا جدن تو مکے جانا ہے جان تو پہلے ایک باری مینوں مل کے جائی میں تینوں کچھ دینا چاہنا. فرماندے نے 1 دن 2 دن 3 4 5 دن گزرے جدن واپس جانا سی. جان تو 1 دن پہلے میں اس راہب کو لایا. میں کیا ہاں بھائی راہبہ گل کر کی کہنا چاہنا ہے. آخر لگا او جوانا او جڑا نبی مکے وچ ہوئے گا نا تو مکے وچ بعد وچ جانا ہے او تیرے جان تو پہلا اس نبی نے نبوت دا اعلان کر چھڑیا ہونا. تیرے جان تو پہلے اس نبی نے نبوت دا اعلان کر چھڑنا ہے. تے گل سن اس نبی دی شان وچ میں ایک نعت لکھی ہے. اس نعت دے میں 12 شعر لکھے نے. او شعر تینوں میں سنانا جدوں اس نبی کو جائیں جا کے میری لکھی ہوئی نعت بھی سرکار نو سنا دیں. صدیق اکبر فرمانے اس بابے نے شعر پڑھے میں سارے یاد کر لے. آنگنے جدوں میں مکے وچ آیا اپنے گھر وچ آیا آنگنے شام دا ویلا اچانک دروازے تے دستک ہوئی. جدوں میں بننے آیا دیکھیا سارے کافر میرے بوئے اگے کھلوتے نے. میں آخیا آؤ بھائی قریشیو کیویں آئے ہو؟ آکھن لگے ابو بکر تیرے یار محمد نے اج نبوت دا دعویٰ کر چھڑیا. صدیق اکبر کہندے نے میں آخیا واہ بابا تیری ایک گل تے پوری ہو گئی ہے. سبحان اللہ واہ واہ بابا تیری پہلی گل تے پوری ہو گئی ہے. صدیق اکبر فرماندے نے میں آخیا یارو تہاڈی گل سن لئیے ہن مینوں تھوڑی جی مہلت دیو میں تہاڈی سنی ہے جا کے ہن انہاں دی بھی سن لینا. کافر چلے گئے. صدیق اکبر کہندے نے میں چل گیا مصطفیٰ دے در دولت تے حاضر ہویا. آندے جا کے بوئے تے کھلوتا ہی ارادہ کیتا کہ دروازے تے دستک دیاں. آندے ہجے ہاتھ چکیا بھی نہیں دستک دین واسطے. جا کے کھلوتا ہی فرماندے نے اچانک دیکھ کے حیران ہویا میرے نبی نے خود ہی بوا کھول چھڑیا. سرکار دو عالم نے خود بخود دروازہ کھول دیتا. صدیق اکبر کہنے نے جب میں سرکار نو ویکھیا سرکار نے جب میرے ول ویکھیا میں سرکار ول سرکار نے میرے ول ویکھیا. کہندے نے میں ویکھ دیا سار عرض کیتی جناب اے مکے وچ کی ہنگامہ پیا ہے کی شور برپا ہے تسی نبوت دا اعلان کر چھڑیا ہے. میرے نبی نے فرمایا ہاں ابو بکر سن لے انی رسول اللہ. ہاں ابو بکر میں اللہ دا رسول ہاں. صدیق اکبر کہندے نے میں عرض کیتی جناب کوئی گل نہیں ٹھیک ہے تواڈے تو پہلے بھی نبی بڑے آئے نے جڑا نبی آیا وہ کوئی نہ کوئی اپنی نبوت تے دلیل لے کے آیا ہے. جے تسی نبی ہو تو دلیل دیو. تواڈے کول کیڑی دلیل ہے؟ میرے نبی نے فرمایا ابو بکر میری نبوت دی دلیل او یمن والا بابا ہی. سبحان اللہ. اچھا جیڑا بندہ ہجے تک نہیں بولیا 2 وجہ ہو سکتی ہیں یا تو بندہ گونگا ہے تو یا صرف چور کھان واسطے بیٹھا ہے. نہیں تو ایڈی سرکار دی عظمت دی گل سن کے منہ چ گھونیاں پا کے بندہ بیٹھا رہے گل تو چنگی نہیں. ہاتھ چو کیا کھول رہا سبحان اللہ سبحان اللہ. پھر مچل کیا کھول رہا سبحان اللہ سبحان اللہ. ابو بکر صدیق کہنے نے جب سرکار نے فرمایا ابو بکر میری نبوت دی دلیل ہو یمن والا بابا ہے جنہوں تو مل کے آئے. صدیق اکبر کہنے نے میں عرض کی جناب یمن وچ میں تے بڑے بڑے بابیاں نو ملیا وا بڑیاں کو مال لے آئے بڑیاں نو مال بیچ آئے. میرے آقا نے فرمایا ابو بکر میں کسے ہور بابے دی گل نہیں کردا جنہیں تینوں میری نعت دے 12 شعر سنائے نے. اس بابے دی گل کرنے آواں جنہیں تینوں میری نعت دے 12 شعر سنائے نے. صدیق اکبر کہنے نے اینی گل کر کے میرے نبی نے 12 شعر بھی آپ ہی پڑھنے شروع کر چھڑے. نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت. سرکار کی آمد سرکار کی آمد لجپال کی آمد سونے کی آمد مکی کی آمد مدنی کی آمد پتی پتی پھول پھول پتی پتی پھول پھول علماء حق اہل سنت. فرمایا ابو بکر اس بابے دی گل کرنا جنہیں تینوں میری نعت دے 12 شعر سنائے سن اس گل. اچھا ہن گل بڑی قابل توجہ ہے. ابو بکر صدیق دی ملاقات ہوئی ہے یمن چ بابے نال
میرے نبی بیٹھے نے مکے وچ ابو بکر نے جا کے گل کیتی بھی کوئی نہیں میرے نبی نے خود ہی سارا کچھ بیان کر دیتا تے پھر مینوں کہہ لین دے نا کہ سرکار مکے وچ بہ کے یمن وچ جو کچھ ہو رہا ویندے پے پھر میں کہہ سکنا نا جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے جس پاسے میں ٹر جاواں سرکار نظر رکھ دے بیٹھے نے مکے دے وچ بیٹھے نے مکے دے وچ تو جگ دی خبر رکھ دے بیٹھے نے مکے دے وچ تو جگ دی خبر رکھ دے اور اس نے دسیا صدیق ہے ناجس دا جڑے یار تو بک جاؤں جڑے یار تو بک جاؤں کوئی شے بھی نہیں گھر رکھ دے سبحان اللہ واہ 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 جنہ دے کول کتاباں نے جنہ پڑھے ہیں کتاباں دے اندر او میرے مصطفیٰ کریم نو انج پہچان دے نے جویں اپنے پترا بولو ذرا انج پہچان دے نے جویں اپنے پتراں نو لو جی اس آیت دا آخری حصہ تے او دا ترجمہ تے او دے تے ایک حدیث پاک پیش کر کے اجازت چاہنا اللہ فرماندا ہے وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ فرمایا انہاں وچوں ایک گروہ ایسا ہے لَيَكْتُمُونَ الْحَقَّ فرمایا انہاں وچ ایک گروہ ایسا ہے جڑا حق نو جاندا بھی ہے لیکن دے باوجود حق چھپاندا ہے یعنی میرے نبی دے بارے جان دے ہیں نے لیکن دے باوجود جانن دے باوجود بھی حق نو کی کر دے نے بولو ذرا حق نو کی کر دے نے جی چھپان دے لو جی تفسیر ابن کثیر دے اندر ابو الفدا عماد الدین ابن کثیر نے اس روایت میں لکھیا علامہ خطیب تبریزی رحمت اللہ علیہ نے مشکاہ شریف اس روایت میں لکھا دیگر حدیث دیاں کتاباں روایت موجود ہے دلائل النبوہ چ امام بہقی نے اور امام ابن عساکر نے تاریخ مدینہ دمشق دے اندر اس روایت میں لکھیا ایک عرابی کہندا ہے میں ایک پنڈ وچوں آیا مدینے وچ مال ویچن واسطے کتھے آیا کتھے آیا کتھے آیا پھر تساں گوڈے پھڑ لینے تاں ہی تے آواز نہیں نکلدی پئی کتھے آیا پھر بولو کتھے آیا مدینے یا اللہ جڑے بول دے پہنے آسے سال لے جا سارے نو مدینے آئے ہائے ہائے لے جا یا اللہ سارے نو انہاں دے نال مینوں بھی لے جائی سبحان اللہ اوتھے سرکار دے در تے جان تے سرکار دے روزے دے کھلو کے آکھنا ہم نے جو بھی مانگا ہے پایا ہے مدینے میں ہم نے جو بھی اچھا شروع تو لے کے تسی اپنی مرضی کیتی ہے شعر تسا میرے نہ کوئی نہیں پڑھیا پر روند نہ مارو ہون میرے کیا کھو ذرا ہم نے جو بھی مانگا ہے پایا ہے مدینے میں اللہ کی رحمتوں کا اللہ کی رحمتوں کا سایہ ہے رحمتوں کا سایہ ہے وہ عرابی کہندا میں مال ویچن آیا مدینے چ آندا میں مال ویچیا لیا جو سودا کرنا سی کر لیا آندا مال ویچن تو بعد نا میرے دل وچ خیال آیا میں کیا سنے مدینے وچ ایک نبی بھی آیا جنہیں نبوت دا اعلان کیتا ہے چلو سودا تے میں جڑا لینا سی لے لیا جڑا بیچنا سی بیچ لیا تجارت میں کر لئی تے چلو آیا جو ہے میں بہانے نال تے ایک باری جاندے ہیں اس نبی نو ہی مل جائیے اس نبی نال ملاقات ہی کر جاواں
آندا مینوں پتہ نہیں سی کتنے رہندے نے. آندا میں بس ٹر پیا مدینے دی گلی چ. لبن والے تے خدا نوں بھی لب لیندے نے. وہ کہندا جی میں ٹر پیا مدینے دی گلی چ. ایک گلی دوجی گلی تیسری چوتھی. آندا گلیاں ٹردیاں اچانک آندا میری نظر پئی سامنے ویکھیا ایک سونا جا چہرہ. اس تو بھی سبحان اللہ ہولی آکھو متے کو بندہ فوت نہ ہو جائے کدھر. سبحان اللہ سبحان اللہ. وہ سید شبیر حسین شاہ صاحب حافظ آبادی فرماندے ہوں سن یہ پنڈ رہن والوں کو سبحان اللہ لینی ایڈی اوکھی جی میں مجھ تھلوں کٹا کھچنا اوکھا ہے. صحیح گل ہے بڑے صاحب نال سبحان اللہ سوچ سمجھ کے دیندے ہو تسی. سبحان اللہ. ایک باری سبحان اللہ آکھیے نا تے اللہ 90 نیکیاں بھی عطا فرماندا تے ایک جنت دے نور دا بوٹا بھی عطا فرما چھڑدا. سبحان اللہ. انج بولو سبحان اللہ. وہ آندا سامنے نظر پئی نا سونا جا چہرہ. آندا میرا دل گواہی دے ویکھیا تے میں نہیں پر مینوں لگدا اے اوہی ہے. سبحان اللہ. جس نبوت دا اعلان کیتا مینوں لگدا اے اوہی ہے. آندا او دے پیچھے نا اس بندے دے پیچھے بھی چند بندے سن. آندا او بندہ میرے کولوں انج گزریا پچھلے بھی بندہ گزریا اس تو پیچھے. آندا جڑا ساریاں تو پیچھے سی نا بندہ میں اودا ہاتھ پھڑ لیا. میں کہا گل سن یار آ جڑا ساریاں تو اگے جان ڈیا اے کون ہے؟ کہندا وہ سرکار دے غلام سن. انہوں نے کہا تینوں نہیں پتا ہے کون نے؟ تینوں پتہ ہی نہیں؟ وہ آندا یار میں پنڈی چوک آیا تے پنڈواں نوں ایڈا نہیں پتا ہوندا میں نہیں جاندا ہے کون ہے. انہوں نے کہا انہاں دا نام نامی اسم گرامی جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم. اچھا وہ عرابی کہندا ہے جدوں میں سنیا نا سرکار دا نا تے میں بھی پیچھے ٹر گیا. سرکار سن پیچھے صحابہ تے میں بھی انہاں دے پیچھے. وہ دے کولوں پوچھیا دس بھئی سرکار گیا کتھے گئے؟ آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم مدینہ شریف دے اندر نا ایک یہودی سی. یہودی راہب سی بڑا بڑا عالم سی. او دا ایک بچہ سی تے او بچہ ہو گیا بیمار تے او بچہ ایسا سی جڑا نبی پاک نال عشق کردا سی. بچہ یہودیاں دا تے پیار میرے نبی نال. اللہ اکبر. یہودیاں دا بچہ تے یہودی مولوی دا. یہودی عالم دا بیٹا تے نبی پاک نال پیار کر بیٹھا. وہ بیمار ہو گیا. کہندے نے نبی پاک علیہ السلام اس بچے دا پتہ لین واسطے دے گھر ٹر گئے. ہائے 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 واہ بچہ تیرے مقدراں نو سلام آکھاں ہیں. اللہ اکبر. کہندا نبی پاک علیہ السلام اس بچے دے گھر ول ٹر گئے. عرابی کہنا ہے جدوں مصطفیٰ کریم علیہ السلام مدینہ طیبہ دی گلی بھی چل دے جا رہے ہیں. اسی بھی سرکار دے پیچھے پیچھے چل دے جا رہے ہیں. ادھر او بچہ گھر دے اندر لیٹیا ہویا ہے. چار پئی تے لیٹے ہے. پیو کول بیٹھا ہے متھا چومدا ہے. چوم کے آندا بیٹا دس اگر کسے چیز دی تمنا ہی تے دس میں لیا دیا. بچہ آندا ابا کسے چیز دی کوئی تمنا نہیں. باپ آندا بیٹا جے تو آکھیں تے تینوں کسے حکیم طبیب کول نہ لے جاواں. بچہ رو کے آندا ابا جن درد دتا اوہ دے وے دوا. جن درد دتا دوا میں مریض ہوا او طبیب ہوئے. جن درد دیتا او دے دوا میں مریض ہوا او طبیب ہوئے. جن نکلے پاوے لکھ واری. جن نکلے پاوے لکھ واری. جدوں نکلے تے یار قریب ہوئے. سبحان اللہ. بچے دیاں نگاہاں باہر دے بوئے ول لگیاں نے. اکھاں وچ آنسو نکلدے پے نے. قبلہ ملک صاحب میرا تے وجدان ہے. باہر دے بوئے ول نظراں لائیاں ہونیاں نے. تے یقیناً آندا اے گا خدا دے واسطے ایک وار آ جا. خدا دے واسطے ایک وار آ جا. بیمار آ جا
ایک بار آجا عرضیاں پہ پیش کر دے کہ آدھا سونے آ جانا سونے جم جا رہی ہے آقا سامخ دے جا رہے ہیں تے بار دے بوئے والوں ویکھی جاندے تے ویکھ کے آندہ سونے کھلی رکھیے میں نینا والی باری اڈیک میں نو مدنی بھی کھلی رکھیے میں نینا والی باری کھلی رکھیے میں نینا والی باری اڈیک میں نو مدنی بھی کدوں آوے گی اے سونے دی سواری کدوں آوے گی سونے دی سواری اڈیک میں نو مدنی بھی سبحان اللہ ماشاءاللہ جندر ہو ماشاءاللہ روندا پیا تے ایدہ باپ کی کردہ پیا حدیث پاک دے الفاظ نے نبی پاک علیہ السلام دروازے تے آئے دستک دیتی باپ نے پتر والوں ویکھیا پتر نے باپ والوں تے پتر اکھاں چاندہ ابا کی ویکھنے ہیں جلدی کر بوا کھول جدہ میں انتظار کرنا لگدہ سونا ہو گیا ہے آئے سبحان اللہ جلدی کر دروازہ کھول جا کے یہودی نے دروازہ کھولیا میرے آقا اندر تشریف لے کے آئے حدیث پاک دے الفاظ نے فَأَتَاهُ النَّبِيُّ صلی اللہ علیہ وآلہ وسلم یعودہ فوجد اباہ عند رأسہ یقرأ التوراۃ جدو انہیں دروازہ کھولیا میرے نبی اندر آ گئے بچے دی تیمارداری کرنے واسطے حدیث پاک دے الفاظ نے جدہ ترجمہ ہے اس یہودی بچے دا باپ اپنے پتر دے سرانے والے پاسے تو رات پہ پڑھدا سی جی میں ساڑھے وچ بندہ بیمار ہو جائے کوئی اسی آنے اسدو مولوی صاحب نو پہ کہ سورہ یاسین کول پڑھے اے یہودی اپنے بچے دے کول تو رات پہ پڑھدا سی میرے نبی جدو آ کے کول بیٹھے فقال له رسول اللہ یا یہودیو انشدک باللہ انزل التوراۃ علی موسیٰ حل تجد فی التوراۃ نعتک و صفتک و مخرجک میرے آقا نے فرمایا اے یہودیہ اے دس اجڑی تورات پہ پڑھنا ہے دس اس تورات اچ کیا میریاں نعتاں لکھیاں نے کہ نہیں دس اے دے اندر میریاں نعتاں ہیں نے کہ نہیں اللہ جدو سرکار نے فرمایا دس اس دے اندر میریاں نعتاں ہیں نے کہ نہیں یہودی بولیا آندھا لا آندھا جناب تو آڈی ہے کوئی نعت نہیں جدو یہودی نے انکار کیتا اللہ قرآن فرما دے وَإِنَّ فَرِيقًا مِّنْهُمْ لَيَكْتُمُونَ الْحَقِّ فرمایا انہاں دے اندر ایک ایسا گروہ بھی ہے کہ حق نو جان دیا ہویا بھی حق چھپان دے باپ آکھن لگا یہودی بول کے آندھا تھوڑی کوئی نعت نہیں جدو انہیں انکار کیتا حدیث پاک دے الفاظ نے بچہ بولیا چھوٹا بچہ بول کے آندھے یا رسول اللہ اے میرا پیو جھوٹ پیا مار دا جے آقا میرے تو پوچھو تورات شروع تو لے کے اخیر تک تہاڈیاں نعتاں نال بھری ہوئی ہے سبحان اللہ واہ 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 آقا میرے تو پوچھو تورات شروع تو لے کے اخیر تک تہاڈیاں نعتاں دے نال بھری سرکار تہاڈیاں صفتاں نال تہاڈی ہجرت دے حوالے دے نال آقا بھری پئی تے نال ہی آندا وا انی اشہد اللہ الہ الا اللہ وانک رسول اللہ آندا میں گواہی دینا اللہ تو علاوہ کوئی عبادت دے لائق نہیں تے تسی اللہ دے سچے رسول ہو سبحان اللہ اللہ بچے دی روح کف سے انسری تو پرواز کر گئی فقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لأصحابہ میرے کریم آقا علیہ السلام نے اپنے صحابہ نے فرمایا اقیموا ھذا من عند رأسہ فلو اخاکم فرمایا اے دے پیو نو اے دے سرانے تو چک دیو پیچھے کر دیو فرمایا اپنے بھرا نو اٹھا لو اے ساڈا ہے اسی اے دے ہاں فرمایا یہ کفن دفن دا انتظام کرو گرامی قدر حضرات ایسے لوگ بھی کائنات وچ موجود نے جنہاں نے کتاباں وچ میرے نبی دا ذکر پڑھیا تے ہے
لیکن پڑھن دے باوجود چھپاندے نے شانہ پڑھ دے بھی نے پھر بھی چھپاندے نے تے لیکن ایسے بھی ہیں نے جڑے پڑھ دے بھی نے تے مصطفیٰ دیاں شانہ نو بیان بھی فرماندے نے گرامی قدر حضرات نبی کریم صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دا تذکرہ پرانیاں کتاباں اندر موجود سی جدے متعلق اللہ کریم نے ارشاد فرمایا اللہ فرماندہ ہے الذین آتیناہم الکتاب یعرفونہ کما یعرفون ابناءہم فرمایا وہ لوگ جنہاں نو اسا کتاباں عطا کیتیاں نے فرمایا ساڑھے نبی نو انج پہچان دینے جو میں اپنے پترانوں پہچان دینے آخری دو شعر چٹھی دے میں عرض کر دینا میں نے پتہ جی میں نے یاد ہے کبوترہ حرم شریف دیا ماری اڈاری نہیں جے تو آڑی سبحان اللہ ہیں جی دے پھر میں چلے آجے کبوترہ حرم شریف دیا ماری اڈاری کئی حرم شریف تو ہاں میں آیا سنیا ایک مسافر دا میں لے آیا اور بگے لو تے اتوں ہاڑے مہینہ اجے تھو 5 منزلہ دورے مدینہ اور جنانو زلف دی زنجیر پائے انہوں سونے گل نال لائے جنانو زلف دی زنجیر پائے انہوں سونے گل نال لائے گرامی قدر حضرات بڑی خوبصورت محفل پاک اہتمام فرمایا ملک برادران نے اللہ دی بارگاہ چ دعا ہے اللہ انہ دی اس کاوش نو اس حاضری نو اپنی بارگاہ وچ شرف قبولیت عطا فرمائے وآخر دعویٰ ان الحمدللہ رب